الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد میرا مہربان رحمان رحیم اللہ، اے حنان و منان اللہ، اے حیو اے قیوم اللہ، اے سمیع اے بصیر اللہ، اے علی اے عظیم اللہ، اے اول اے آخر اللہ، اے ظاہر اے باطن اللہ، اے ذو الجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ، اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بنا دا اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرنا دا اللہ، اے مومن دی قبر امیر المومنین دی کرسی لوامنا دا اللہ، اپنی شان دا واسطے نبیہ دے سلطان دا واسطے والی خراسان دا واسطے امام زمن دے ظہور اچتاجی الہی امین میرا مالک اپنی عظمت دا واسطے اشفا گناہگارانو بارہویں حجت زیارت نصیب میرا مولا جب دنیا فنا چھوڑن تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب الہی ذکر عزاداری اپنی بارگاہ قبول اور قبول فرما آنیاء مجلس دی عزت رزق بخت اور صحت بے بہا اضافہ فرما الہی ذکر عظیم دا ثواب جملہ ملہمین دے نام عمال دی چندر فرما جتنے زن و مر جتنا سفر کر کے دربار امام حسین علیہ السلام پہنچے میرا مولا اپنی شان دا واسطے جو مریض آئی شفا بے اولادہ نو نیک نرینہ صالح اولادہ مقروضان دے قرض ادا فرما بے ورنو نیک صالح ور ادا فرما بے گھر نو امن و سکون علا گھر ادا فرما سب آمین آکھنا میرا مولا موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما